فرید، تینوں میں اک جگت ماراں، ہاسا تینوں اوتھے نہیں ہونا، لیکن توں اوہنوں کئی مہینے سوچدا رہے گا۔ ہاں۔ چلو، مارو۔ سچی۔ مارو۔ فرید، توں انج، چھیاں بھراواں دا اکو ای ناں ہوندا ای۔ نہیں۔ شفیق، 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 شفیق۔ وڈا شفیق، درمیان والا۔ ہاں یار۔ اوئے، ایہہ کداں؟ کیسا؟ چھیاں بھراواں دا۔ ہاں، بئی تیرے چھ پتر آ، اکو ای ناں آ ساریاں دا۔ ساریاں دی ولدیت وی اکو ای۔ ہاں، ناں اکو ای آ، مطلب عباس ناں نا، چھیاں دا ای عباس آ۔ آ عباس، عباس گل سنیں۔ عباس نوں نال لے جا تے اوہنوں عباس نوں لے کے آ۔ آہو۔ ہے نا؟ اوئے عباس نوں اٹھا کے نا، ہاں۔ تے عباس نوں سکولے چھڈ کے، ہاں۔ تے عباس نوں لے کے آ، تے عباس ناشتہ لے کے آ۔ تے عباس کولوں چابی پھڑ لئیں مڑ۔ آہو، عباس کولوں چابی پھڑ لئیں تے آؤندا ہویا عباس نوں نال بہا لئیں۔ ہاں۔ ایدھر میں کہیا سی، ایہنوں 6 مہینے سوچدا رہ، ودھی جائے گا۔ ایہہ اوہدی جگت۔ پروہنیاں نوں کون لین گیا؟ عباس تے عباس۔ ہاں، ہاں۔ عباس گیا تے نال اوہدے میں کہیا عباس نوں وی لے جائیں۔ عباس کتھے؟ عباس کول بیٹھا۔ آہو، آ کیسا؟ آہو۔